اللہ کو منشا تیرا اور لوگ کہتے ہیں کہ ہے دیش مدینہ تیرا لوگ کہتے ہیں کہ ہے دیش مدینہ تیرا در حقیقت ہے در حقیقت ہے من اللہ ٹھکانہ تیرا اللہ اللہ مدینہ ہاں اور لوگ کہتے ہیں کہ ہے دیش مدینہ تیرا میں تو کہتا ہوں کہ من اللہ ہے ٹھکانہ تیرا اللہ اللہ مدینہ تیرا بتہا تیرا گرامی قدر حضرات، واجب الاحترام بزرگوں، ذی وقار ساتھیوں، قابل قدر بھائیوں، لائق ست شفقت عزیز نوجوانوں، قابل قدر مائیوں بہنوں، عشاقان مصطفیٰ، غلامان اولیاء، السلام علیکم۔ پچھلے جمعہ شریف کے اندر سرکار دے آستانے دی حاضری دے بارے گفتگو ہو رہی سی، اور پھر وقت نے ساتھ چھوڑ دیتا، اس وقت نے بڑیاں دا ساتھ چھوڑیا۔ میرے جملے بعض ایسے ہوندے نے جڑے غور طلب ہوندے نے، سمجھن دے قابل ہوندے، کیونکہ جملے دے اندر زندگی دا نچوڑ ہوندا ہے۔ اس وقت نے بڑیاں دا ساتھ چھوڑیا، سنگ دے ساتھی لدی جاندے، اساں بھی ساتھ لگانا،
دیگر تے دن آیا محمد اوڑک نو ڈب جانا. لیکن زندگی دے او سانس انتہائی قیمتی نے. اللہ دی بارگاہ دے اندر بھی انہاں دی قدر ہے جو اس دے محبوب دی یاد دے اندر بسر ہو جاندے ہیں. کیونکہ میرے رب دا اپنا وظیفہ بھی تو مصطفیٰ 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 ہے. تو قرآن مجید فرقان حمید دی ایک آیہ پاک جس نو میں موضوع سخن بنایا جس کے اندر اللہ رب العزت نے اپنے محبوب دیا غلاماں ایک ایسی چوکھٹ، ایک ایسا آستانہ، ایک ایسا در، ایک ایسا گھر اس کی خبر دے دیتی کہ جی ایتھے آ جاؤ تو پھر جس طرح دے بھی ہو میں تو انہوں قبول کر لواں گا. لیکن محبوب دی ذات نو وچ وسیلہ بنایا اور فرمایا محبوب تسی فرما دیو جدوں یہ لوگ اپنیاں جاناں تے ظلم کر بیٹھن، گناہاں نال انہاں دے دفتر سیاہ ہو جان، پھر تواڈے آستانے تے حاضر ہو جان، تواڈی بارگاہ دے اندر حاضر ہو جان. اور پھر کیا خوب انہاں دا مقدر ہے کہ تسی بھی انہاں دی سفارش کر دیو. لَوَجَدُ اللَّهَ تَوَّابًا رَحِيمًا، تو پھر اللہ نو توبہ قبول کرنے والا رحیم و کریم پان گئے. بڑے خوش قسمت لوگ نے جو حج و عمرہ دی سعادت تو نوازے جاندے نے. اور میں پچھلے جمعے بھی عرض کر رہا سا کہ دولت نال نہیں نصیبے نال آدمی جاندہ ہے. کئی دولتاں والے رہ جاندے مسکین نظارے لیندے. ایسے لوگ جنہاں دے بظاہراً کپڑے بھی پھٹے ہوندے نے، دل بھی پھٹے ہوندے. اور پھر وہ ایسی نگری ہے کیڑا خوش نصیب امتی ہے جدوں محبوب دے اپنے آقا دے نبی دے آستانے تے کھڑا ہوندا ہے. فرشتیاں واسطے اللہ تعالیٰ نے ایک قانون بنایا کہ جو ایک دفعہ جائے بس بھائی دوبارہ حاضری نہیں. لیکن میں اس سے بڑا غور کیتا بھی حضور دے امتیاں واسطے یہ پابندی کیوں نہیں. تو جو نتیجہ میں اخذ کیتا ہے، جو میرے ناقص ذہن دے اندر بات آئی ہے وہ تو یہ وے کہ اللہ خوب جاندا سی
کہ فرشتے ایک باری جان گے پھر آن گے جدائی سہ جان گے لیکن عاشق مر جان گے. عاشق اسی واسطے میں اکثر ایک بات کرتا ہوں نا کہ اے بات نہیں کہ جڑے نہیں نہ گئے وہ تے ترس دے نے اور جڑے ہو آئے نے وہ تڑف دے نے. وہ عاشق رسول جامی دے انداز وچ کہندے نے خدایا این کرم بارے دیگر کن. یا اللہ پھر کرم کر دے پھر کرم کر دے پھر کرم کر دے. انہاں دی پیاس بڑھتی جا رہی یعنی مرض بڑھتا گیا جو جو دوا کی. تو خدا تعالی دی بارگاہ وچ آؤ نہ عرض کریے یا اللہ بھائی ناراض ہو جائے بھائی دے دروازے تے جائیے, باپ ناراض ہو جائے باپ نو منان باپ دے دروازے تے جائیے, ماں ناراض ہو جائے ماں دے دروازے تے جائیے, یار ناراض ہو جائے یار دے دروازے تے جائیے, پروردگار ناراض ہو جائے تو پھر مصطفیٰ دے دروازے تے آ جائے. کی فرمایا میرا اللہ فرماندا ہے وَلَوْ أَنَّهُمْ ظَلَمُوا أَنفُسَهُمْ محبوب اپنے غلاماں فرما دیو جدوں اپنی جاناں تے ظلم کر بیٹھن جاؤ گا پھر تواڈے دروازے تے. لیکن اس وچ کچھ ایک سوال پوشیدہ ہے کہ ایک آدمی دے پلے زار نہیں بظاہراً دولت نہیں, یا اللہ وہ کی کرے. فرمایا اور کاموں کی دے اندر پاکستان دیا وادیاں دے اندر بیٹھ کے وضو کر کے میرے محبوب دا تصور بن کے یا رسول اللہ دا نعرہ مارے لجپال تھے پہنچے گا. جانا یہ بڑی مقدرہ دی بات ہے, بڑے نصیبے دی بات ہے, لیکن خالی انہوں بھی نہیں چھوڑیا. فرمایا میرا محبوب جتھے بھی کوئی غلام آواز دیندا ہے ایسی بات نہیں جدے کول زر نہیں جدے کول گھر نہیں جدے پلے مال نہیں انہوں محروم نہیں چھوڑ دے. ہاں نہ دولت ویکھدے نے نہ در دیکھدے نے نہ گھر ویکھدے نے نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھدے عاشقاں دے دل ویکھ دے ویکھن تے عاشقاں دے. پر اتنا ضرور ہے کہ آدمی سوچے صحیح, کچھ ذہنی طور تے پروگرام بنائے. جدوں تھوڑا جہا ذہنی طور تے پروگرام بناندا ہے تو پھر سبب خود پیدا ہوندے جاندے نے.
اللہ فرماندا ہے جدوں اپنیاں جاناں تے ظلم کر بیٹھو میرے حبیب دے آستانے تے آ جانا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آستانے تے آن دا رستہ کون دس رہا ہے؟ بولو نا. امام اہل سنت فرما دے نے کہ بخدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مگر. فرمایا جڑا مصطفیٰ دے دروازے تے آ گیا او خدا دے دروازے تے آ گیا. کیونکہ اطاعت مصطفیٰ ہی در حقیقت اطاعت خدا ہے. اور یاد رکھو اللہ دروازیاں تو پا کے ملدا ہے پر کتھے یار دے بولو بولو کتھے ملدا ہے. ہن دل تے کردا ہے کہ چلیے مدینے سارے مل کے پڑھو نا چلیے مدینے سارے چلیے مدینے سارے آ چھڈ گھر باہر دئیے روز دی جالی تو اے تن منوار دئیے. سرکار دا آستانہ میرے آقا نے فرمایا منظارا قبری وجبت لہ شفاعتی. جس نے میری قبر انور دی زیارت کی میرے نبی نے فرمایا اس دی شفاعت میرے تے واجب ہو گئی. اس کی شفاعت میرے تے سرکار نے فرمایا میرے تے چیز واجب تے ضروری ہو گئی ہے کہ میں دن قیامت دے اس کی شفاعت کروں. اور پھر اللہ کریم تو انہوں لے جائے آمین تے آکھو ذرا للکار کے اللہ سب نو لے جائے. سرکار دے روضہ انور دے قریب جس طرف ریاض الجنہ جنت دیاں خیاریاں نا اس پاسے سرکار دے روضے تے موٹے لفظاں دے اندر ایک حدیث لکھی ہے. میرے نبی نے فرمایا ما بین منبری و بیتی روضۃ من ریاض الجنہ. جڑا زمین دا ٹکڑا جڑا میرے گھر اور میرے منبر دے درمیان جنت دیاں باغاں وچوں باغ جنت دے باغاں چوں. اور علماء محدثین ارشاد فرماندے نے کہ دن قیامت دے اس ٹکڑے نو اللہ تعالی اسی طرح اٹھائے گا اور جنت میں شامل فرما دے گا. اللہ کریم تنو مقام دیکھنا نصیب فرمائے جتھے حضرت سیدنا بلال رضی اللہ تعالی عنہ نے آزانہ پڑھیاں. وہ مقام اجے محفوظ ہے ہن بھی آزان اتھے ہی ہوندی. جی توجہ ہے. میرے نبی دا آستانہ پر اتھے جانا کھیت مقدرہ دی آپ
کوئی دھن دولت دی کھیڈ نہیں، کئی دولت والے رہے جہاں دے مسکین نظارے لہندے نے، مل کے دعا منگ لو کہ صدی در تے کملی والڑیا میرے ترلے ترلے لیندے نے، تیرا نوری روزہ ویکھن نوں میرے نین ترس دے رہندے نے۔ دنیا دی کسے مسجد دے اندر چلے جاؤ، ہر مسجد دے اندر اصول تے قانون جڑا پہلی صف دے اندر آوے اور سچی طرف دائیں طرف کھڑا ہووے، علماء فرماندے نے ثواب زیادہ ہے، مقام افضل ہے، لیکن مسجد نبی دے اندر آ کے قانون بدل گئے، ایتھے کھبے پاسے اور تیسری چوتھی صف دے اندر کھڑا ہوئے تے کھبے پاسے کھڑا ہوئے تے ثواب زیادہ ہے۔ ایدی وجہ کی ہے ریاض الجنہ دے اندر اس گناہگار نو بھی بار بار نفل پڑھن دی سعادت حاصل ہوئی۔ میں ویکھیا اتھے ثواب تاں ود جاندا ہے، آدمی سرکار دے روزے دے قریب ہو گیا۔ جواب آیا آ سوچن والیا تو پیا سوچنا اتھے ثواب اجر کیویں بڑھ گئے نے، جڑا مصطفیٰ دے نیڑے ہو گیا ہے او خدا دے نیڑے ہو گیا ہے۔ جڑا مصطفیٰ دے نیڑے ہو گیا، اور ایک عاشق نے سوچیا مسجد نبوی وچ کھڑو، چونکہ ریاض الجنہ دے اندر کھڑے ہو نا تے اے سرکار دا روضہ ہے، کھبے آتے دل وچ خیال آیا یا اللہ تیرے محبوب دا روضہ سجے پاسے ہونا چاہیے، تیرے محبوب دا روضہ سجے پاسے ہونا چاہیے سی۔ جدوں عاشق دے دل دے اندر خیال آیا فوراً جواب آیا او دیوانے تو پیا کہنے روضہ سجے پاسے ہوندا، پر غور کر دل کھبے پاسے ہوندا، دل فرمایا اے کائنات دی جان کائنات دی روح میرا محبوب اسی طرح جویں انسان دے جسم دے اندر دل ہوندا ہے، ساری کائنات دا دل۔ اللہ کریم تنو اس مقام دی حاضری نصیب فرمائے، اس نو غار ہرا کہندے نے۔ اے غار ہرا بھی اس نو کہندے نے، اس پہاڑ دے اندر غار ہرا ہے جس نو عاشق جبل نور کہندے نے، جبل جتھے حضور جمع دے چند دانے لے کے امت واسطے دعاواں کردے سن۔ ہاں جتھے موسیٰ قدم رکھے او جگہ تے
جنا ٹپیاں نے یار دے پیراں دیاں تلیاں چمیاں او جبل نور بنے نے کہہ دیو نا سبحان اللہ میرا دل کردا ہے میں پڑھ دیواں عرب شریف تو صدقے جاواں جتھے سونے تلیاں لایا قدم قدم تے میں تے سجدے دے جتھے بکریاں یار چرائیاں پکھاں نال میں جھاڑو پھیرا کرا خاک دیاں سرمایاں لوں دے یار دہائیاں تے کیوں عربی دیرا لایا اللہ کریم اس مقام دی حاضری نصیب فرمائے مکہ مکرمہ دے اندر میدان عرفات جتھے آدم قدم لائے اے مقام عرفات پر میں قد مدینے تو قربان جاواں جتھے جانے کائنات اور مدینہ المنورہ دے بالکل قریب دامن دے اندر احد دا وہ پہاڑے کہہ دو سبحان اللہ ویکھو نا جی سرکار بلان اے ویکھو نا مستانہ آ رہا ہے اے ملنگ درویش جا بند اے مسجد نبی دے اندر اے دن ملاقات ہوئی ہے اور بھی کچھ دوست سن جڑے دیکھ کے دوڑے کہ ضیاء صاحب بھی لیکن اتھے ضیاء کو نہیں اتھے سب گدا ہی نے میں بات کری کر رہا ہوں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے شہر مدینہ دے قریب احد جتھے حضور دے چچا سید الشہداء حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دا مزار پرانوارے یہ اود پہاڑ جس دے بارے چ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اود ساڈے نال پیار کردا ہے اسی احد نال پیار کرنا جدوں جنگ احد ہوئی ہے اس مقام تے حضور دے انتہائی محبوب چچا سید الشہداء حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہوئی میں سمجھنا کہ تہاڈی طبیعت کی چاہتی ہے کہ ضیاء صاحب واقعات سنان لیکن میں کچھ اتھو دے آثار دا ذکر کر رہا ہوں نبی کریم علیہ السلام نے صحابہ نو فرمایا میرے چچا حمزہ نو تلاش کرو جا کے ویکھیا تے لاش ویران ہوئی سی اے او حضور دے چچا نے جنہاں دا سینہ چاک کر کے ایک ہندا نامی عورت جو بعد وچ مسلمان ہوئی اس نے کلیجہ آ کے حضور دے سامنے حضرت حمزہ دا چبایا سی اس اود پہاڑ تے غلامہ نے عرض کی تھی یا رسول اللہ فلان جگہ تے آپ دے چاچے دی لاش ہے جدوں لاش چک کے ٹرے تو نبی دا مقام پوچھنا ہے تاریخ مدینہ گواہ ہے جدوں حضرت امیر حمزہ دی لاش اٹھا کے چلے تے اود پہاڑ مگر ٹر پیا ان مقامات نو اس گناہگار نے بھی دیکھا ہے تواڈے وچ بڑے عاشق نے جنہاں دیکھا ہوئے اود پہاڑ مگر ٹر پیا حضور نے پیچھا مڑ کے ویکھیا صحابہ نے عرض کی یا رسول اللہ کی ویکھدے ہو فرمایا او ویکھو کی
وہ پہاڑ روندا آ رہا ہے اور عرض کردا ہے یا رسول اللہ اپنا چاچا مینوں دے جو. اج لوگ انہاں پہاڑاں دی بھی زیارت جا کے کردے نے. بہرحال میرے نبی دا آیا آستانہ ہاں ہاں ہندا کرم خوش بختہ تے سلطان مدینے والے دا آپ کوئی قسمت والا بندا مہمان مدینے والے دا پر اللہ لے جائے. میں چاہنا کہ ہوں میں تہاڈی طبیعت دے مطابق تقریر شروع کر دیا تہاڈے ذوق دے مطابق. اللہ کریم لے جائے تے عشق حضرت سید امام احمد رفائی والا لے کے جا. اللہ لے جائے عشق پیر سیال والا لے کے جا. اللہ لے جائے عشق امام اہل سنت مولانا شاہ احمد رضا خان فاضل بریلوی والا لے کے جا. پھر اللہ لے جائے عشق عاشق رسول مولانا عبد الرحمن جامی جیسا لے کے جا. پھر حاضری دا مزہ آئے گا. بات کیڑی چل رہی سی عاشق کیویں جاندے نے اور حضور کس طرح نواز دے نے. حضرت سید امام احمد رفائی رحمت اللہ تعالی علیہ اے او نبی کریم دا عاشق سرکار دے روضے دیاں جالیاں دے سامنے آیا. اکھاں چوں ہنجواں دیاں نہراں چلیاں. عرض کیتی یا رسول اللہ پہلے میں اپنی روح نو بھیجدا سا میری روح تواڈے آستانے تے حاضری دیندی رہی ہے. اج احمد رفائی خدا حاضر سونیا میرا دل چاہندا ذرا اپنا ہاتھ مبارک کڈو اپنے گورے گورے ہاتھ ذرا روزیوں باہر کڈو میں بوسا دے لواں. میں بوسا دے لواں. کی کیفیت ہوئے گی کی منظر ہوئے گا. اے واقعہ مدینہ پاک حضور دے آستانے تے دن دے ٹائم پیش آیا اور 9000 آدمی موجود ہے جنہاں وچ بڑے بڑے غوث تے قطب موجود نے. بلکہ بعض کتاباں دے اندر آندا ہے اور اس نوں لکھن والا کون ہے مولانا اشرف علی تھانوی ہے دیوبندیاں دا بہت بڑا علامہ ہے. اس نے لکھیا کہ اس وقت جڑے بزرگ تے ولی موجود نے انہاں دے اندر شہنشاہ بغداد غوث پاک بھی کھلوتے. جدوں نبی کریم علیہ الصلوۃ والسلام دے عاشق نے درخواست پیش کی تھی اتنے درد نال عرض کی تھی آقا اپنا ہاتھ مبارک ذرا روزیوں بار کرنا میں دیدار کر لواں. میرے نبی نے روزیوں ہاتھ بار کڈیا. حضرت سید امام احمد رفائی دوڑے نبی کریم دے ہاتھ نوں بوسا دتا چومیا اور حضرت امام احمد رفائی بے ہوش ہو کے ڈگ پے. لیکن دستے نے کہ حضور علیہ السلام دا ہاتھ مبارک جدوں روزیوں باہر آئے ظاہر ہویا تے اتنا نور ظاہر ہویا کہ سورج چھپ گیا. سورج دی روشنی ختم ہو گئی. اس شاک کے میں جاندے نے حضرت مولانا عبد الرحمن جامی کہہ دے رحمت اللہ علیہ اے نبی کریم دا او عاشق ہے
کابل دے رہن والے جامی صاحب افغانستان دی سرزمین تو اے پیدل ٹرے تے گھروں نکلے تے جتی نہیں پہنی. بیوی نے رستہ روکیا، کیا جامی کتھے چلے ہیں، پیریں جتی نہیں پائی. روک کیا جتی اس واسطے نہیں پائی، میں مدینے دا ارادہ کیتا ہے، میں اس واسطے جتی نہیں پائی. اتھے جتی پا کے چلدیاں شرم آندی ہے جتھے حسین دی اماں نے قدم لائے نے. پھر عاشق رسول نکلیا، ادوں پیدل اونٹاں گھوڑیاں دا سفر ہوندا سی، اے حاجیاں دا قافلہ نکلیا تے چلدیاں چلدیاں سرکار دے روزے تو دور. ہن بھی جڑے لوگ گئے نے پوچھو نا، بعض اوقات 100 میل گاڑی چل دی ہے، 100 میل تک کوئی بستی نہیں. تے اج تو یہ مدت پہلے دا واقعہ ہے، ادوں کی کیفیت ہوئے گی؟ کوئی ہوائی جہاز دا ذریعہ نہیں، پیدل کھچر گھوڑیاں اونٹاں دا سفر ہے. ایک قافلہ نکلیا جدے اندر جامی عاشق بھی پیا جاندا ہے. تے سارے حج نو چلے، پر ویکھو نا قافلہ سارا جا رہا ہے، پر ایک وچ ایسا ہے جدے صدقے ساریاں دا کم بڑھنا ہے. حضور دے روزے تو 3 منزلاں دور، ایک ٹبے تے رات نو حاجیاں نے ڈیرا لگایا. رات نو حاجی اس ٹبے تے ستے نے، ریت دے ٹبے تے ڈیرا لگایا، سارے حاجی سو گئے. پر جامی صاحب جاگ دے نے بیٹھے، جامی صاحب جاگ دے نے بیٹھے، منہ مدینے وال کیتا ہوئے، شاید کدھر محبوب دی سواری آ جائے. بیٹھے نے تے بیٹھیاں جامی صاحب نو بھی اونگ آ گئی. جدوں جامی ستا نا تے اس ٹبے تے محبوب دی سواری آ گئی. جتنے حاجی ٹبے تے ستے نے سرکار ایک ایک نو ملے، سب نو دیدار کرایا اور ایک پیغام سنایا. اے یار والیو حاجیو، سارا قافلہ جڑا افغانستان تو چلیے میرے روز تے آ سکدے، پر تہاڈے وچ ایک عبدالرحمان جامی ہے، اینو روک دینا میرے روزے تے نہ آوے، میرے روزے تے نہ آوے. ان کی کیفیت ہوئے گی؟ ادھر ایک ایک حاجی نو خواب وچ حضور زیارت کرا گئے تے پیغام بھی دتا، سنیا دتا. تواڈے وچ ایک عبدالرحمان جامی نامی آدمی سارے قافلے نو اجازت آ سکدا ہے، پر جدا نام جامی ہے اے نہیں آ سکتا. توجہ ہے؟ حاجی اٹھے، انہوں نے کیا جامی گل سن، جامی قریب آئے. حاجیاں نے کیا جامی اے بڑا عاشق بندا سیں، پر حال وے نبی نے روک چھڈیائی. حضور فرماندے نے سارا قافلہ آوے، پر جدا نا عبدالرحمان جامی ہے میرے روزے تے نہ آوے. جامی دیاں چیخاں نکل گئیاں، اللہ اکبر. جامی دیاں چیخاں
آواں نکلیاں تے جدوں طبیعت سنبھلی تے فرمایا تانوں کی پتہ ہے مینوں کیوں روکیا گیا؟ پر مدینے وال منہ کر کے عرض کیتی سونیا دنیا تانے پئی دیندی آ اتنی گل کر کے جامی نے اسے ٹبے دا طواف شروع کر دیتا عاشق دا انداز ویکھو انہیں کیا چل کعبہ نہیں تے نہ صحیح اقبال دے انداز وچ جامی کدے مجھے کام کیا تھا رکوع سے مجھے کام کیا تھا سجود سے میں تے ویکھنا پیا یار دے قدماں دے نشان کتھے نے اللہ اکبر جامی صاحب پورا ٹبا ریت دا انہوں جگہ جگہ تو ریت نو چک کے پہ چم دے نے انہاں کیا جامی اے کی نے کیا میں سارے ٹبے دی ریت چم چھڑاں گا پر کیوں انہاں کیا پتہ نہیں کتھے یار دا قدم آیا کتھے محبوب دا عاشقاں دا انداز دیکھو اے در قافلہ تیار ہویا جامی غش کھا کے ڈگا مچھلی دی طرح ریت تے پیا تڑپ دے حاجیاں نے پانی دا پیالہ بھریا جامی دے پیرا دیا تلیاں پہ مل دینے جامی ہوش وچ آیا ایک حاجی نے پیالہ پکڑ کے اگے کیتا جامی نے اکھاں کھولیاں رو پے کی پیا کرنا ہے انہاں کیا جامی عرب دی گرمی بڑی غالب ہے اساں سوچے پیاسا ہوئیں گا تینوں پانی پلا دئیے جامی نے آ بھر کے کیا پیاسا تے ضرور آؤ پر میری پیالیاں نال نہیں بجھدی پیاسا ضرور آؤ پر میری پیالیاں نال نہیں بجھدی کوئی اور گل جامی انہیں کیا تہاڈے وچ مینوں پلان والا نظر نہیں آوندا پینا تے چانا پر ساقی دے ہتھوں اللہ اکبر جامی پہ تڑپ دینے عرب دیاں ٹبیاں دے اندر جامی پیا تڑپ دے ایک حاجی نے سہارا دے کے کہا نہ گھبرا نہ گھبرا اے مریض محبت کے نزدیک کوئے طبیب آ گیا ہے جامی ہوش وچ آیا جامی رویا فرمایا ویکھ بلندی پہ اپنا نصیب آ گیا ہے وہ دیکھو مدینہ نبی کا قریب آ گیا ہے یہ دعا کرو اللہ لے جائے تو پھر سرکار دے روزے نو ویکھ کے پڑھ دئیے وہ منظر بڑا عجیب ہوئے گا چودھری ارشاد صاحب جدوں سرکار دا روضہ اکھاں دے سامنے ہوئے گا پھر کہاں گے کہ بلندی پہ اپنا نصیب آ گیا ہے وہ دیکھو روضہ نبی کا قریب آ گیا ہے
مل کے پڑھو نا بلندی پہ اپنا نصیب آ گیا ہے، وہ دیکھو روضہ نبی کا قریب آ گیا ہے۔ جامی صاحب رحمت اللہ علیہ آپ ٹبیاں وچ بیٹھے تے قافلہ ٹر پیا۔ قافلے جدوں جاندے نہ پاویں پاکستان تو جان تے ساڈے تواڈے ورگے بھی نہیں جر سکدے، تے پھر جامی دا کی حال ہوئے گا؟ جامی جیسا عاشق ہوئے، جامی ٹبیاں تے کھلوتا، قلم چکی ویکھیا مدینے والا ہوا جا رہی ہے، رو کے کہن لگے آ ہوائے میں جا نہیں سکتا، پر تیرے واسطے رکاوٹ کوئی نہیں، جو میرا حال ویکھیا آئی ایویں جا کے محبوب نو دس دے۔ کہہ دیجئے سبحان اللہ۔ عاشق کی لکھ دے نسیمہ جان بے بتہا گزر کر زی احوال محمد را خبر کن۔ اے در جامی قافلہ تے نکلے آنا تے جامی نے پھر پروگرام بنا لے۔ جدوں جامی نے پروگرام بنایا تے ویکھیا ایک ڈاچی سوار آ رہے ہیں، ایک اونٹ سوار آ رہے ہے تے دوڑ کے جامی نے ویکھیا بلباس عربی، لباس عربی ہے، سواری بھی عربی ہے، اونٹیاں قدماں وچ جامی ڈگے، اللہ دا واسطہ ادھر رک جا، فرمایا مسافرہ کنوں لبنے؟ اللہ اکبر۔ جامی نے کہا تیری سواری عربی، تیرا لباس عربی، تیری زبان بھی عربی ہے، میرا یار بھی عربی، میرا محبوب بھی عربی ہے۔ آن والے ڈاچی سوار نے کہا میں بڑی بڑی شخصیت دا پیغام لے کے آئے، میرا رستہ چھوڑ دے، مینوں بڑی جلدی ہے اور جتنا جلدی ہو سکے میں پیغام پہنچانا ہے، انہاں دا حکم نامہ ہے۔ کدا پیغام لے کے آئے ہو؟ فرمایا میں خدا دے محبوب محمد مصطفیٰ دا پیغام لے۔ کون ہو تسی؟ فرمایا میں مکے دا امیراں تے سرکار خواب وچ فرمائے انہاں جنگلاں وچ فرمائے ایک ساڈا عاشق لگا ہوندا ہے جدا نام عبد الرحمان ہے، عبد الرحمان جامی افغانستان کابل تو چلے ہے، انہوں روک دیو میرے روزے تے نہ آوے۔ جامی دیا چیخاں نکل گئیاں، آن والے نے کیا مسافرہ کچھ پتہ ہووی عبد الرحمان جامی کون ہے کتھے وے؟ چیخ نکلی، فرمایا ایک غریب جامی تے میں رک جا، پھر حضور نے منع کر دیتا ہے۔ دوسرے سال جامی صاحب نے پھر پروگرام بنایا، مولوی زکریا سہارنپوری نے تبلیغی نصاب فضائل درود والے حصے دے اندر یہ واقعہ لکھیا، اور جامی صاحب دی کتاب شواہد النبوت دے ابتدائی ورقیاں دے اندر یہ واقعہ موجود ہے۔ جامی صاحب نے تیسرے سال تیاری کی تھی تے پروگرام بنایا، یا تے پھر مر جاواں گا یا پہنچ جاواں۔ اللہ اکبر، کتنا درد سی۔ جامی صاحب رحمت اللہ علیہ جدوں تیسری مرتبہ چلے، پھر امیر مکہ نو حضور نے فرمایا او پھر
آئی جامی نو گرفتار کیتا جیل دے اندر بند کیتا نبی کریم پھر خواب دے اندر امیر مکہ نو ملے اب فرمایا اے کی تئی عرض کیتی یا رسول اللہ میں سمجھئے پتہ نہیں قاتل ڈاکوئے رہزن مجرم فرمایا نہیں عاشق یا رسول اللہ اتنا بڑا عاشق ہے تو پھر روزے تے کیوں نہیں آن دے فرمایا تم کی جانے اتنا بڑا درد لے کے چلے اتنا عشق لے کے جامی چلے ادھے سینے بچو درداں دا دریا ہے انہیں کچھ کلام لکھے کچھ شعر لکھے نے ارادہ کر دے نبی دے روضے تے پڑھنے نے اتنا درد لے کے چلے آئی اگر میرے روضے تے دن جامی آ گیا روضیوں نکل کے مینوں جامی نو گل لانا پے گا جا کہہ دے جامی رک جا جس ٹبے تے تیرا ڈیرا ہوئے گا اوتھے راتی محمد دا پھیرا ہوئے گا جتھے راتی تیرا ڈیرا ہوئے گا اتھے راتی ساڑا پھیرا ہوئے گا اس شاخ تو قربان جائیے اللہ دی قسم خدا لے جائے کچھ تھاواں ایسیاں بھی نے اللہ کریم تو انہوں لے جائے تو تسی انہوں نے ویکھ کے خون دے آنسو روو گے حضرت سلمان فارسی دا باغ وہ تباہ کر دیتا گیا اس کا نام و نشان نہیں اور جنت البقیع دی حالت دیکھی نہیں جاندی اور خاک شفا اس جگہ نو بھی مسمار کر دیتا گیا اس دی ساری صورت تبدیل کر دیتی گئی اتھے داخلہ ممنوع ہے لیکن عاشقاں واسطے پورے مدینے دی خاک کی خاک شفا ہے وہ مدینے دی خاک نبی کریم علیہ السلام آپ دا غلام داخل ہویا تے گرد و غبار اڑ رہی سی اس نے منہ دے اگے کپڑا لپیٹیا تے حضور علیہ السلام نے دیکھیا تو حضور نے اس دی اس ادا نو پسند نہ کیتا فرمایا تو جاندا نہیں مدینے دی مٹی وچ شفا ہے مدینے دی مٹی وچ شفا ہے میرے نبی دا فرمان ہے مدینے دی مٹی ہر مرض دی دوا ہے ہر مرض دی پر عاشق لوگ کس طرح جاندے نے اور یاد رکھو یہ اس سرزمین ہے کہ اعلی حضرت امام اہل سنت آپ فرماندے نے حرم کی زمین اور قدم رکھ کے چلنا حرم کی زمین اور قدم رکھ کے چلنا ارے سر کا موقع ہے وہ جانے والے فرمایا اے جان والیا اپنے سر دے پیر بنا لا سر دے پہاڑ چل کے جا لیکن اس شاخ کس طرح جاندے نے اعلی حضرت امام اہل سنت آپ مدینہ پاک بیٹھے نے اس وقت ایک کھجوراں موجود سن کھجوراں موجود سن اور انڈیا دا ایک شاعر سی جس دا نام سی اطہر یہ بھی موجود ہے اور شاعراں دی طبیعت چیز ہوندی ہے فطرت چیز ہوندی ہے کسی چیز نو ویکھن پھر انہوں قلم بند کر دینے اپنے قلم نہ لکھ دینے اطہر بہت بڑا شاعر سی اس نے سرکار دے دروازے دے اگے کھجوراں ویکھیاں سرکار دے آستانے دے اگے تے قلم چک کے تے شعر لکھیا قلم چک کے کی لکھدا ہے کہندا ہے کہ کب ہیں درخت کھڑے کب ہیں
کب ہیں درخت کھڑے ہیں روضہ والا کے سامنے، کب ہیں درخت کھڑے روضہ والا کے سامنے، ارے مجنو کھڑے ہیں خیمہ لیلا کے سامنے۔ انہیں لکھیا کی کہ حضور دے دروازے دے اگے کھجوراں انج کھڑیاں نے جویں لیلا دے بوئے تے مجنو کاسا لے کے کھلوتا ہے۔ یہ شعر اطہر دا کسی نے لکھ کے تے اعلی حضرت بھی مدینے بیٹھے سن، آپ دی خدمت پیش کیتا کہ دیکھو حضور اطہر نے عقیدت دی انتہا کر دیتی، لیکن قربان جائیے امام اہل سنت دی ذہانت ہوتوں آپ دے عشق و ادب ہوتوں آپ نے شعر پڑھیا تے ناراضگی دا اظہار فرمایا اطہر نو یہ جرت کہ نبی کریم علیہ السلام دے آستانے تے جڑیاں کھجوراں نے انہاں نوں مجنو نال تشبیہ پہ دیندا ہے اور سرکار دی چوکھٹ نوں لیلا دے بوئے نال تشبیہ پہ دیندا ہے، لیکن اطہر بے ادب نہیں سی، گستاخ نہیں سی، جتنی اس دی عقل دی پرواز سی او دے مطابق انہیں لکھیا سی، سنیا تے دوڑدا آیا اعلی حضرت دی بارگاہ وچ، عرض کیتی حضور اصلاح فرما دیو، کی کرو اصلاح فرما دیو۔ آپ نے فرمایا لکھنا ہے تے انج لکھ کہ کب ہیں درخت کھڑے، کب ہیں درخت کھڑے حضرت والا کے سامنے، کب ہیں درخت کھڑے حضرت والا کے سامنے، ارے قدسی کھڑے ہیں عرش مولا کے سامنے، فرمایا لکھنا ہے تے اے لکھ کہ حضور دے دروازے تے کھجوراں انج پیاں سجدیاں نے جویں عرش مولا دے سامنے فرشتے ہاتھ بن کے کھلوتے، سرکار دے دی چوکھٹ نو عرش مولا نال تشبیہ دیتی اور کھجوراں نو فرشتیاں نال تشبیہ دیتی۔ کہہ دیو سبحان اللہ۔ یہ ساڈے دوست نے غلام محمد صاحب انہاں اج بڑے فون کیتے نے، انہاں دی ایک چھوٹی جی فرمائش ہے، کہندے ہو تے ذرا پوری کر دی۔ سائیں رہبر صاحب بھی بیٹھے نے اور پھر چودھری ارشاد صاحب بھی، انہاں کہا کہ حضرت سلطان صاحب دا تھوڑا جہا کو کلام سنا دے۔ آپ لکھتے نے کہ ایک جاگنا حج تے دوجے بیلی بھی جاندے نے کہ مکے ہونا ٹورا ہوندے، لیکن نبی کریم علیہ السلام دی حدیث سے فرمایا جس نے حج کیتا مکے آیا کہ میرے روزے تے نہیں آیا وہ حاجی نہیں، وہ ظالم ہے۔ وہ کون ہے؟ جی ملن تو انہوں نے پکاریا بھی انجی کرو، چکے حضور نے فرمایا نا ظالم نے، انہوں نے پکاریا آواز ہی اندیا کرو ظالموں۔ سلطان صاحب فرمانے کہ ایک جاگنا ایک جاگنا ہے
جاگ نہ جاننا تے ایک جاگ دیائی ستے فرمان نے کی ہویا جے الو جاگے جڑا لیندے سا اپٹھے پھر غور کرو کہ فرماندے نے ایک جاگنا پر ایک جاگنا جاننا تے ایک جاگ دیائی ستے میں قربان جاواں سلطان صاحب تیری زبان تو تیرے کلام تو فرما دے نے ایک ستیائی جا واصل ہوئے تے ایک جاگ دیائی مٹھے فرمانے نے میں قربان اونا تو باہو میں قربان اونا تو باہو جنہ خوب جتے وقت بہت زیادہ ہو گئے اللہ کریم میری اور تو